صاحب فرمایا کہ سنانا وی ہے، تے ہن میں تہانوں سنانا ہے۔ تے میرا دل ہے میں آخری واری ذرا علی علی کروا دیواں تاکہ علی دے منن والے راضی ہو جان کہ نگر نگر ہے، گلی گلی ہے، علی علی ہے۔ علی علی ہے۔ جیہڑا کہہ سکدا ہے علی علی ہے، اوہ نہیں کہنا ہے، اچا کہنا ہے تے ہتھ چا کے کہنا ہے، نگر نگر ہے، گلی گلی ہے، علی علی ہے، علی علی ہے۔ ایہہ کدی نہ قسمت دا تارا جگے، علی دی جد تک نہ مہر لگے۔ او کوئی وی سکدا نہ بن ولی ہے، علی علی ہے۔ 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 ایہہ پچھلی رات the time ہے، منظوری the time ہے۔ جیہڑا رہ گیا، رہ گیا۔ یا اللہ، جیہڑا رات دی ایس ٹائم ہتھ چا کے آکھے علی علی ہے، اوہنوں اج رات ہی مولا علی دی زیارت ہو جائے۔ نگر نگر ہے، گلی گلی ہے، علی علی ہے، علی علی ہے۔ کدی نہ قسمت دا تارا جگے، علی دی جد تک نہ مہر لگے۔ کوئی وی سکدا نہ بن ولی ہے، علی علی ہے۔ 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 نصیب ساڈے نکھار گئی ہے، ایہہ سینیاں نوں وی ٹھار گئی ہے۔ اوئے ہوا نجف چوں جدوں چلی ہے، علی علی ہے۔ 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 یا اللہ، جیہڑا اگلے مصرعے تے کنجوسی نہ کرے، بے اولاد ہے تے صاحب اولاد ہو جائے، بیمار ہے تے صحت یاب ہو جائے، کوئی پریشانی ہے تے میرے مالکا اج ہی دور ہو جائے۔ بڑا وڈا مصرع دینا چاہنا۔ نگر نگر ہے، گلی گلی ہے، علی علی ہے، علی علی ہے۔ علی دا آ کے وسایا آنگن، علی دے گھر آئی بن کے دلہن، او نبی دے گلشن دی جو کلی ہے، علی علی ہے۔ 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 توں کر لے ساغر دھیان، دساں کی اس دے شوہر دی شان دساں، جو نوری پردیاں وچ پلی ہے، علی علی ہے۔ علی علی ہے۔ علی علی ہے۔ آخری واری ہتھ چا کے، علی علی ہے۔ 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 نعرہ حیدری، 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 حیدری۔ سناؤ چاہنا، اک واری محبت نال درود و سلام پڑھو۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ علامہ اقبال آکھیا، میں نہیں آکھیا، تیری اس دنیا میں یہ منظر کیوں ہے؟ کہیں زخم، کہیں پیٹھ میں خنجر کیوں ہے؟ سنا ہے کہ تو ہر ذرے میں ہے رہتا، پھر اس زمین پر کہیں مسجد، کہیں مندر کیوں ہے؟ جب اس دنیا میں رہنے والے سبھی تیرے بندے ہیں، پھر کوئی کسی کے دوست، کوئی کسی کا دشمن کیوں ہے؟ میں تاں اگے گل کراں، مینوں پیسے علی شیر مالنا وی دے گیا ہے تے جعفر شاہ وی اگے مینوں دتے نیں۔ یقین کر، آہندے نیں کہ ولی دیندے کجھ نہیں ہے۔ یقین کر تے مینوں انج معلوم ہویا میں مقبول شاہ دربار چوں وی پیسے لئی جا، اوتھے دیویں۔ 1000 گھروں لیندا، علی شیر 55,000 اگے گھلیا، لا الہ الا اللہ محمد رسول، علی شیر مالڑا بیٹھا، آپے کہ پیر جی تہاڈی شرینی ہے 55,000۔ یار آہندے نیں کہ ولی کجھ نہیں دیندے۔ میں اودے، میں ٹائم تھوڑا لواں، نعت خواں سنن والا، تے میں وی نقابت کرنا، تے میں بولنا چاہنا۔ علامہ اقبال آکھیا، ایویں نہ سو آکھیا، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ او اس تے بولدا پیا، او شکوہ جواب ہے کہ مولا، تیری اس دنیا میں منظر کیوں ہے، کہیں زخم، کہیں پیٹھ میں خنجر کیوں ہے؟ سنا ہے کہ تو ہر، وسع کرسیہ السماوات والارض۔ سنا ہے کہ تو ہر ذرے میں رہتا ہے، زمین پر کہیں مسجد، کہیں مندر کیوں ہے؟ جب اس دنیا میں رہنے والے سبھی تیرے بندے ہیں، پھر کوئی کسی کا دوست اور کوئی کسی کا دشمن کیوں ہے؟ جب تو ہی لکھتا ہے سب لوگوں کا یا مقدر، کوئی بد نصیب اور کوئی مقدر کا سکندر کیوں؟ محفل شاہ میں، محفل شاہ میں میرا برسر منبر ہونا، ارے اسے کہتے ہیں مقدر کا سکندر ہونا۔ جو اپنے ہاتھوں سے قاتل کو پلائے شربت، پھر اسے دیتا ہے زیب ساقی کوثر ہونا۔ میں کچھ نہ سہی، میرا مقدر تو بڑا ہے، سرکار کے نعلین پہ سر میرا دھرا ہے۔ کیوں میری خطاؤں کی طرف دیکھ رہے ہو؟ ہے جس کو میری لاج وہ لجپال بڑا ہے۔ میں تے کچھ نہ سہی، میں کچھ نہ سہی، تینوں وی شعر آندا، میں کچھ نہ سہی، میرا مقدر تو بڑا ہے سرکار کے نا۔ ہاں، میں تو سیاہ کار تھا، ایہہ ولی دی کمال اے، میں شعر نہیں سناونا چاہنا۔ ما مدحت محمدا مقالتی ولکن مدحت مقالتی محمد۔ میں بندیاں نوں نہیں جاندا، ایہہ تے میرا استاد اے، میں خوشامد توں نہیں آہندا پیا۔ مینوں ہن وی یاد اے، میں پیر صاحب دا مرید ہویا نا، پیر صاحب فرمایا، میں تیرا استاد ہاں۔ میں کہیا، نہ پیر جی، تسی میرے مرشد ہو، میرا استاد نہیں ہو۔ ایہہ اندر سینہ صاف آ نا۔ ایہہ میں جملہ بولیا، میری جرأت بنی۔ تے میں آکھیا، نہیں جی، تسی میرے مرشد ہو۔ یا اینوں میں آکھیا، ایندا پیو آیا، او مقبول شاہ، ایہہ میرے ہتھاں دا جامیا، اینوں میں بلکہ چا کے کھڈایا ہویا۔ انہاں دا ساڈا بڑا تعلق ہے بزرگاں دا، ہکو بازار، ہکو پیر وی ہکو، تھیہ وی ہکو۔ تے لیکن مرنڈے دی بوتل وی پیوائی۔ میں آکھیا، مینوں اوہ لکھ دینا، ایندی داڑھی کائی نہیں۔ میں کہیا، میرے منہ تے داڑھی ہے۔ کیونکہ اک عالم دین آکھسے کہ پیر جی توں ہاشمی قریشی، توں نقابت کرسیں، نقابت تے جھوٹ مارنے پوندے۔ میں آکھیا، ایہہ تاں بندے دے آپ دے وس دی گل ہوندی۔ تو حقیقت ہے، ایہہ میں سناونا ایہہ چاہندا، اگاں وی سناونا چاہندا، یار، اس توں تے ہور ولی کی دیون؟ میں علامہ صاحب نہ سکولے گیا، نہ درس وچ گیا ہاں۔ بس دم عارف نسیم صبح دم ہے، اسی سے ریشہ معنی میں نم ہے۔ اگر کوئی آئے شعیب میسر، شبانی سے کلیمی دو قدم ہے۔ من عمل، قبر وچ کی کردے؟ من عمل صالحا من ذکر او انثی لنحیینہ حیاۃ طیبۃ۔ میری دل آئی پئی اے، ثمر عباس پڑھیا، اس نہیں پڑھی۔ اللہ پیا فرماندا اے، بندہ ہووے، عورت ہووے، نیک عمل کرے، میں اوہنوں حیات طیبہ دے چھڑنا۔ ان اللہ اشتری من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنۃ۔ اللہ فرماندا، میں انہاں دے کول عمل لے لئے نیں تے انہاں دے نال سودا کر لیا، انہاں نوں جنت دے چھڈی اے۔ ایہہ عام نہیں یار۔ اوہ دعا، اوہ میرا دل کردا مینوں کوئی چھوہر، دعا ساڈا، میرا بھتریجا وی تے مرید وی ہے، ریاض دا پتر، میرا دل ہے مینوں وی اسٹیشن بنا دیندا۔ اوہنوں میں آکھنا چاہندا سوں، مینوں چھوہراں وی کہیا، پیر جی ویکھو، اوہ داتا صاحب نوں وی نہیں چھڈدا، اوہ 90 لکھ کلمہ پڑھاون والے نوں وی نہیں چھڈدا۔ میرا وی دل کردا ہے کہ میں اوہدے تے بولاں، بھئی انہاں دی تے قبر، اللہ پیا آہندا ہے، انہاں دے تے بارے پیا آہندا، الا ان اولیاء، خبردار۔ اگے ہن کوئی نہیں، ٹرانسفارمر تے لکھیا ہوندا، خبردار نیڑے گیا اے تے بجلی لے پائی جاسی۔ اللہ پیا آہندا، خبردار، من عادی لی ولیا فقد آذنتہ بالحرب، تاں پیا آہندا ہے، جے تسی نیڑے گئے، تہاڈا ایمان گیا، تہاڈی عزت کا۔ اور میں یقین کردا، بجار والے گاجی کے چک ایتھے لگا، ایڈے ایڈے بچے جیہڑے سکولوں جو چھٹی ہو جا، اوہ مینوں چمبڑ جاندے نیں۔ کیوں چمبڑ جاندے نیں؟ میری نسبت گل خوشبو ہے، در حمام روز رسید از دست۔ آہندے نیں کہ ولی دیندے کجھ نہیں۔ میں ایم این اے، ایم پی اے ہوندا، میں دوواں ممبراں دے خلاف ہاں۔ میں خوشامد توں نہیں دسدا پیا، میں بندیاں نوں ہن دس بھئی یار، میری ولی نال نسبت ہوئی، یا فیر اچے نوں اساں کچھ کے جواب دتا بو، کہ اوہ میں کوئی فائدہ، اوہ چمبڑ گیا ماہ رمضان دا۔ اس آکھیا، میں تینوں چاہ پیوائے توں بغیر جاواں؟ اور میں کہیا، میں ہن وی روزہ، لیکن اوہنوں خوشی اتنی ہو رہی ہے۔ ایہہ کیوں ہو رہی ہے؟ کہ ولی دی نسبت، حضور دیاں نعتاں۔ آہندے نیں کہ ولی دیندے کجھ نہیں۔ یار، اوہ پیا قبر وچ ہے۔ تے مینوں سعد اللہ نوں ہی نہیں میں ووٹ دتا، کسے وی نہیں آکھنا، کیونکہ میرا بھرا ندیم نال آ۔ جے میں گیا تے سٹیج محفل ہو رہی ہے، اوتھے میں وی بولنا ہاں۔ لیکن نقیب اگے پتہ نہیں کوئی، ایتکی توں نہیں گیا۔ اوہ سعد اللہ دا ماشاءاللہ قد، مینوں تے ایتکی پتہ لگا کہ میرے جیڈا ہی سی۔ اوہ اٹھی بیٹھا، کسے بندے نال اٹھی کے ملیا نہیں، مینوں جپھی گھت کے ملیا۔ ایہہ نسبت دی کما، میں آکھاں بھئی جیہڑے باقی تے قریشیاں، قریشیاں دا اوہ وی اللہ، پیر زید شاہ سرکار، اوتھے یعنی کہ میں آکھاں بھئی انہاں، اوہ تاں ناراض ہو گئے، ساڈے نال سلام تے ایندے نال جپھیاں۔ تسی جدوں دلوں ہو کے رل جاوو گے تے ایہہ قبراں دے وچ وی دیندے نیں انہاں دے۔ میں اوہ شعر آخری سن، گل خوشبو ہے در حمام روز رسید۔ شیخ سعدی فرمایا، شیرازی سید ہے، اللہ دا ولی ہے، تے ایڈا ولی، کسے پچھیا کہ حضور نا ایہہ ولی دی نشانی کی ہے؟ اس آکھیا، ولی کندھ نوں آکھے چا نا بھئی ٹر، ٹر پوندی ہے۔ سامنے کندھ آئی تے ٹر پئی۔ اس آکھیا، میں تاں مثال دتی، توں کملیا کیوں ٹر پئی ہے؟ وجہ کی ہے؟ گفت او گفت، مولا روم فرمایا، گفت او گفت اللہ۔ اب یعنی کہ اللہ دے ولی دا بولنا، اللہ دا بولنا، یتقرب الی عبدی بالنوافل۔ اوہ نفلی عبادت دے ذریعے اتنا قریب ہو جاندا، نہ رولا نہ رپا۔ اللہ اوہدے ہتھ بن جاندا، اوہدی زبان بن جاندا، اوہدی اکھیں بن جاندی، اوہدے پیر بن جاندا، اوہنوں آپے علم لدنی دے چھڈدا۔ تو گل خوشبو ہے در حمام روز رسید از دست، محبوب بدستم، بدو گفتم کہ مشکی یا عنبری کہ از بوی دل آویزی تو مستم، بگفتا من گل نه چیز بودم ولیکن گل نشستم، جمال همنشین در من اثر کرد وگرنه من همان خاکم که هستم۔ شیخ سعدی رحمت اللہ فرماندے، میں کسے بندے کول کولوں صابن منگیا، یار میں نہاؤں ہاں، اس میرے ہتھیں مٹی پکڑا چھڈی، دست بدست، اس مٹی دی خوشبو مینوں مست کیتا۔ میں مٹی نوں آکھیا، بدو گفتم کہ مشکی عبیری کہ البوئے دل آویزی تو مستم، توں کی چیز ہے؟ توں ایہہ مشک ہے، عنبر ہے، تیری خوشبو میرے دل نوں مست کر چھڈیا۔ اور مٹی کہن لگی، بگفتم من گیلے نہ چیز بودم، ولیکن بل نشستم جمال ہمنشین در من حصر کرد وگرنہ من ہمہ خاکم کیست۔ او سدھی میرے طرح گل کیتی، میں تے ناچیز مٹی ہاں۔ کچھ مدت کھلا ہوا دے، او پھل میرے نال مس ہوندے ہن، تے انہاں دی صحبت تے اثر تے انہاں دی جیہڑی نسبت آئی، اس میرے چ خوشبو پیدا کر چھڈی۔ میرے دوستو، اس توں نہیں بھجنا۔ اگے مینوں علامہ صاحب حق نواز آہندے نیں، پیر جی، ایہہ سنتاں نہیں پڑھدے۔ او ہے نا، ایہہ بریاں چوں۔ میں آہنا، اس جعفر شاہ نوں حضرت شیخ موسیٰ دا فیض ملیا، ولی تاں بنیا۔ جیہڑا میں بولی جانا، ایہہ وی مینوں ایندا آغا فیض ملیا۔ تے جیہڑے اولاد اگے او شعر میں پڑھا تے اگے سپارش ہے، بریاں چوں بچے وی فضول پڑھ۔ او مینوں انج معلوم ہوندا ہے کہ او خون جیہڑا نا قادیانی ہوندا ہے نا، جس دے بارے جنوں پیر مہر علی شاہ ہرایا ہا، تے او جیہڑا ہے نا، او خون ہوندا ہے۔ تے جیہڑا میں کسے کسے ستا ہویا سوچنا بھئی جیہڑا میں یار اتنا بول لینا کی ہے؟ ایہہ حضرت شیخ موسیٰ دا خون ہے، تے ایندی نوکری ہے۔ وما، میرے دل کرے کہ میں اوہنوں بلیندا ہاں نا، لیکن اوہنوں میری گزارش وی ہوسی، سر بزم جھومتا ہے سر، بھاویں پچھے پڑھے، بھاویں اگے، نعت پیر صاحب دی پڑھنی۔ فرمائش ہے جی پیر صاحب دی۔ ایہہ پیر مقبول شاہ صاحب، اللہ انہاں نوں سلامت رکھے۔ ایہہ ہاں، بالکل۔ نہیں، نہیں، انہاں دا دل آ بھئی دسنا چاہیدا ہے۔ ایہہ یقین من جاؤ علامہ صاحب، اللہ دا گھر ہے، اللہ دا گھر ہے، اللہ دے محبوب دی محفل ہے۔ مقبول شاہ صاحب بالکل سکولے نہیں گئے، بالکل کسے درس وچ نہیں گئے۔ ایہہ نقابت دے میرے شاگرد نیں۔ تے میں مندا پیا سٹیج تے بھئی جنے شعر انہاں نوں آؤندے نیں یا فارسی یا انہاں نوں آیتاں حدیثیاں آؤندیاں نیں، میں اوتھے پہنچ ہی نہیں سکدا۔ لیکن ایہہ پیر صاحب نوں تے مینوں دعا ہے پیر ناصر شاہ صاحب دی، ایہہ اک اللہ دے ولی دی دعا ہے۔ علامہ صاحب، میں ہر سٹیج تے میرے پیر صاحب نوں وصال کیتیاں 17 سال ہو گئے نیں، میں اج وی دسنا بھئی مینوں انہاں دی دعا ہے۔ اگے میرے مگر پیر ناصر شاہ صاحب دی نسبت توں پہلے میرے مگر ڈالے ہوندے ہن پولیس دے۔ جی او جی گینگ وچ میں آ۔ ہن اللہ دی قسم میرے مگر وڈے وڈے افسراں دے ڈالے ہوندے نیں، جی مہربانی کرو ٹائم دے دیو۔ ایہہ نسبت ہے اللہ دے ولیاں دی، اللہ دے ولیاں دی نسبت دا کمال ہے۔ الحمدللہ میں چھ ملکاں وچ نقابت کیتی ہے، چھ مختلف ملکاں وچ۔ ایہہ اس اللہ دے ولی دی دعا ہے۔ تے میں تاں انج گل مکا دینا کہ ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ او ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ جتنی پوری اج دی انتظامیہ نوجوان نیں، مفتی صاحب، انہاں دی طرفوں اس میں پلمبر نوں پیغام دینا ہے، جیہڑا میرا شعر بڑا وائرل ہویا، لکھیا ہویا میرے پیر صاحب دا، پر پیر صاحب نے کمال کر چھڈیا۔ آپ نے فرمایا کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں، دو بیڑیاں تے لت نہ رکھیں، او ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ اللہ کرے ساڈا ولیاں نال متھا نہ لگا ہووے، ساڈا ولیاں نال دل لگا ہووے۔ جیہڑا ولیاں نال دل لائی بیٹھا، اک واری ذرا گوڈے چھڈ کے، ہتھ چا کے، اپنے پیر دا تصور کر کے اچی آکھے ذرا سبحان اللہ۔ یا اللہ، جیہڑا ہتھ چا کے گج کے سبحان اللہ بولے، اوہنوں اوہدے مرشد دی اج ہی خواب وچ زیارت ہو جائے۔ یا اللہ، او بندہ اپنے مرشد نال مدینے جاوے، جیہڑا دوویں ہتھ چاوے تے گج کے سبحان اللہ سناوے۔ شعر تاں بڑے نیں، لیکن وقت نوں ملحوظ خاطر رکھدے ہوئے اور میرے ذوق تے وقت دی آپس وچ ہو رہی جنگ ہے۔ تے نتیجہ ایہو نکلیا کہ ہن میرے کول وقت دا دامن تنگ ہے۔ اس واسطے مائیک اس نعت خوان نوں پیش کرنا چاہیدا ہے جیہڑا شمع رسالت دا پتنگ ہے، مولا علی دے در دا ملنگ ہے، اس تے چڑھیا عشق مصطفیٰ دا رنگ ہے۔ اوہنوں محفل تے اپنا جادو جگان دا بڑا طریقہ تے ڈھنگ ہے۔ شاعر ہے، نالے جاندا راگ تے رنگ ہے۔ ہن اساں ٹائم گزارنا ذکر سرکار لئی، جس نعت خوان دے سنگ ہے۔ نام فخر عباس، تخلص تابش تے شہر انہاں دا جھنگ ہے۔ جھنگ دی عظیم آواز، میرے ملک دا عظیم نام، فخر ثنا خوانان مصطفیٰ الحاج فخر عباس تابش معصومی صاحب تشریف لیا کے اپنے خوبصورت کلام نال عاشقان مصطفیٰ نوں محظوظ فرمان گے۔ نعرہ تکبیر۔ ایہہ میرا آخری نعرہ ہی نہیں، نعرہ تکبیر۔ زندگی دا آخری نہیں، اس محفل دا آخری نعرہ ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ دوویں ہتھ چک کے دو وار یا علی، یا علی تے سجے کھبے ویکھ کے نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، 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 حیدری۔ أعوذ بالله من الشيطان.